شکر ہو گئی تھوڑی تے پانی ہیگا زیادہ، اس کر کے اجے پھکی پھکی لگ رہی اے۔ اوہ اپنے دے وچ دور ٹائٹ کر کے بنھیں ذرا، تھوڑی تھوڑی دور رکھیں ایہدے کولوں۔ پتہ نہیں رات دا ایہناں نوں کی مسئلہ بنیا آپس دے وچ لڑن ایتھے جی۔ ہاں جی، ماشاءاللہ پسند آیا جی، دیکھو۔ ہاں جی، ماشاءاللہ، اللہ برکت پاوے۔ آمین۔ سوہنا جی دوستو، تے چیتے نوں جناب بنھ دتا ایتھے لیا کے دھریکاں دے تھلے، اک ادھروں بنھ دتا رسا تے اک ادھر بنھ دتا، کیونکہ بجھ تے جاندا فیر کھلدا بڑا اوکھا اے، بھاویں میں ای کیوں نا، کھلدا بہت اوکھا اے۔ تے ایتھے تھلے ہن پانی روڑھن لگے آں جی، تاکہ آرام دے نال نا ٹھنڈی جگہ تے بہہ جاوے۔ ایتھے ہن گرمی بڑی آ تے کھڈے چ وچارے دے وڑ وڑ کے نا گرمی دے نال برے حال ہوئے پئے آ۔ السلام علیکم، کی حال دوستاں ویراں دا جی؟ تہانوں پتہ ادھر کم چل رہیا وا تے کل دا پہلے ذہن چ نہیں ہیگا کہ میں کہیا نال ایتھے درخت لگے ہوئے آ تے ایتھے درختاں تھلے بنھ دینے آں جی۔ ایہہ درخت تھلے بنھ دتا، ہن ایتھے ٹھنڈی جگہ تے بہہ جائے گا، آرام دے نال انجوائے کرے گا تے جدوں دھپ آن لگے گی فیر ایہنوں ایتھوں کھول لواں گے۔ پانی روڑھ دتا جی، اک ادھی بالٹی ایہنوں میں ہور پا دینا ایتھے پانی دی، تاکہ جیہڑا ٹھنڈے ماحول دے وچ ہو جاوے۔ تے نالے جناب عالی اج میں تہانوں رشین بچیاں دا وی تھوڑا جیہا شوق کرانا واں۔ جیہڑی فیمیل نے بچے دتے سی، اوہنے ٹوٹل چار بچے دتے سی، چار، چوتھا نے میرے توں بعد چ دتا سیگا۔ جی زین صاحب، مبارکاں ہون۔ کنے بچے ہوئے سیگے؟ چار جی۔ چار؟ دیکھے سی کنے نر کنیاں مادیاں؟ اک نر جی، تن مادیاں۔ تن مادیاں ہوئیاں سیگیاں۔ تے آہ دوستو، اوہ لو دسو یار، اوہدی جگہ اوتھے تے اوہ اوتھے پہنچی ہوئی اے۔ اوئے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اوہ آ گئی جی، ماں تے آ گئی ایہناں دی اٹھ کے بھائی۔ کیا بات اے، کیا بات اے۔ تے میرے نال وی لڑی۔ دوسرے دو بچے کتھے آ؟ اوہ ہوئے ہوئے، نیچے بچے نیچے بیٹھے ہوئے آ۔ دیکھو ماں دے کم ای آ۔ ایہہ لے کے تری پھردی آ۔ ماشاءاللہ بچے تے بڑے پیارے آ۔ پھڑ ہاں اک ادھا بچہ، تیرا شوق کرائیے دوستاں نوں۔ ایہہ جناب اوہی نیں جیہڑے جدن راکی 2 نوں سٹیلا نے ماریا سیگا، ایہہ اودن ای ایہنے بچے دتے سیگے۔ تے او واਓ، بیوٹیفل، بیوٹیفل، بیوٹیفل۔ ایہہ میرے ہتھ چ پہلا ای آیا جے میل، پہلا ای میل بچہ آیا جے ماشاءاللہ۔ اچھا، آہ دیکھ لا کڈی تے بچے ماشاءاللہ دیکھ کڈے صحت مند ای ہے۔ دوستو، کمنٹ کر کے دسیو جناب تہانوں کیسے لگے نیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، نظارے آ گئے نظارے۔ زین، پہلی واری کتی سوائی اے؟ ہیں؟ دیکھ لا فیر، ہیں؟ رونق لگ گئی فیر۔ تن، واہ بھائی واہ۔ تے دوستو، ایہہ اوہ بچے نیں جناب جیہڑے میں تہانوں پچھلی ویڈیو دے وچ دکھائے سیگے، ٹھیک اے۔ ایہہ ایہناں دی ماں وا، پہلا ای سوا کتی نے دتا ہیگا۔ تے ایہناں دا جیہڑا باپ سی اوہ میرے کول سیگا، میل بنٹو۔ میں گیٹ نال بنھیا ہوندا سیگا، بہت زیادہ اگریسو سیگا۔ ہن دیکھدے آں جناب کہ بچیاں چ وی اوہ اگریسو پن آؤندا کہ نہیں آؤندا، جو ایہناں دے اپنا سیگا باپ دے وچ۔ تے اودن تے مینوں بڑا پے رہی سی، اج میری بڑی گل بات من رہی اے بھئی۔ دیکھو، ویری گڈ۔ ایہنوں پتہ نا جناب عالی کہ ایہناں نے بڑے بڑے شیر سدھے کر لئے آ تے ایہہ کیہڑی شے آ۔ پانی پونی رکھ ذرا، سیوا سوا کریا کر پوری، کتے سویٹی کہوے نا میری سیوا نہیں کردے، سیوا سوا پوری کریا کر ایہدی۔ ماشاءاللہ بچے دیکھ کڈے سوہنے ہو رہے آ، صحت مند بچے آ دوستو سارے، کیونکہ تہانوں پتہ کہ ہوندی سمال بریڈ ہیگی آ تے سمال بریڈ دے بچیاں the size وی تے ایڈا کو ای ہونا وا۔ چلدے آں جناب ہن ڈیرے تے، جا کے دیکھیے کی اج ہو رہیا وا۔ پہلے آنے سار میں تے ایہنوں باہر کڈھ کے لے کے آیا، میں کہیا ایہنوں بنھیے تے فیر کوئی کم کریے۔ اوہ جوان کھڑا جی۔ ہاں۔ ہیں؟ چیتا بس۔ بس پتر بس۔ جی دوستو، تے ماشاءاللہ جی کیج چیتے دا جیہڑا کافی ریڈی ہو گیا جی۔ ادھر وی پلستر ہو گیا، ادھر وی پلستر ہو گیا جی، اندروں وی جیہڑیاں چارے سائیڈاں دیاں پلستر ہو گئیاں سی کہ پلستر کرن توں بعد جناب عالی ایہدی چھت پاواں گے، کیونکہ فیر چھت پا کے اندر پلستر کرنا حبس وی بڑی ہو جاندی تے کم کرنا وی بڑا مشکل ہو جاندا ہیگا۔ تے اندر اندر روڑی شوڑی اک واری پا کے تیار کر کے فیر اینڈ they اپر جا کے ایہدی چھت رکھاں گے، کیونکہ کندھاں جدن دا بنایا بالکل عین سک گئیاں نیں۔ تے ایہہ اسیں جناب جیہڑی جگہ چھڈ رہے آں، ایتھے اندر بنا رہے آں، میں تہانوں اندر ای جا کے وی دکھاؤنا واں۔ ایہہ دوستو اسیں اس کر کے بنا رہے آں کہ چیتے واسطے کہ اندر جدوں کھانا شانا پاؤنا ہووے، بار بار دروازہ کھولن دی ضرورت ای نہ پوے۔ بندہ کوئی ہووے یا نہ ہووے تے آسانی دے نال ایتھوں نوں بندہ کوئی کھانا شانا، کوئی برتن جیہڑا لنگھانا ہیگا، اوہ بندہ لنگھا کے تے کوئی نہ عام بندہ وی ہووے، اسد ہووے، کوئی وی ہووے، جیہڑا اوہنوں آسانی نال کھانا پا سکدا جی۔ ایہہ جناب ایہدیاں کندھاں پلستر ہو گئیاں، دیکھو اندروں ماشاءاللہ پلستر ہو گیا۔ تے ایہہ اسیں جناب لا کے تھڑی جیہی بنا رہے آں، ٹھیک اے۔ ایہہ تھڑی بناؤن دا ساڈا مقصد اے۔ تے باقی وی دیکھو جی بعد چ کردے آں۔ میں کہیا پہلے جیہڑا ایہدا کم نا رہندا، ہن پہلے ایہنوں کمپلیٹ کریے، چیتے نوں ادھر شفٹ کریے، کیونکہ اج وی تہانوں ویڈیو تسیں پہلے ویکھیا کہ اج میں باہر بنھ کے آیا۔ پہلے سارا دن اندر رہندا وا، تے نالے ہن میں جانا اوہنوں ویکھ کے آؤنا اوہ کی کر رہیا وا، دھپ تے نہیں آ گئی ایتھے۔ جے جگہ چینج کرنی تے میں جگہ چینج کر کے آنا جی۔ اوہ جوان بیٹھا ہویا جی، تھوڑی تھوڑی دھپ آ گئی اے، پتہ لگے ادھر ہو کے بہہ گئے تے ادھر چھاں وی دوسری سائیڈ تے آ گئی اے۔ بس ادھر چھاں آ گئی ہوئی اے، دوسری سائیڈ تے دھپ آ، ادھر نیچے ہو کے بہہ جائے گا۔ مثلاً بس چیتا بس۔ آکڑ نہیں جاندی ایہدی، آکڑ نہیں جاندی ایہدی۔ آہ دیکھو، درخت دی چھاں تھلے بڑا سکون آ ویسے نہیں ایتھے، اج بہت خوش ہیگا۔ ایہی ماحول دوستو ایہنوں ڈیلی ملے نا، تے دناں دے وچ ماشاءاللہ جانور نے آؤنا، کیونکہ خوراک دے نال نال انوائرمنٹ جیہڑا وی بڑا ضروری ہوندا۔ قید چ رہ رہ کے، اندر بند کر کر کے، بند کر کر کے وچارے دا دیکھو نا حالات واقعات بہت زیادہ خراب ہو گئے نیں۔ ایتھے درخت دی چھاں تھلے ویکھو پانی سٹیا، ٹھنڈا کیتا۔ کنڈی والا نے پانی روڑھ لیا ہیگا، اوہ میں جناب اوہدا پانی چینج کردا ایہنوں، کنڈی والا پانی ذرا ٹھنڈا کڈھ کے پاؤنا ایہنوں، تاکہ اک واری سکون لے کے تے جناب آرام کرے۔ دوستو، ایہناں نوں میں پانی پاؤن لگا۔ بس چیتے پتر بس۔ پرے ہو جا، پرے ہو جا، پرے، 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 پرے۔ شاباش پتر، بس۔ کہتے ہی چیک ہونا پانی دا۔ بس۔ غصہ کردا میں۔ ہلے وی سیٹ نہیں ہویا، ہلے وی غصہ بہت کردا اے۔ چل آ میرا پتر، بس۔ ایدھر چھاں تے رکھ دتی، ہلے وی غصہ بہت کردا۔ بس کر، بس کر، بس، بس، بس۔ دوستو، تے کھانا شانا جناب اج کھان توں بعد لام لگے آں جی شکر کولا بناؤن اج۔ ٹھیک اے جی، آہ پائی جے تہاڈے بھرا نے شکر، ٹھیک اے، تک ملنگاں وچ ای سیگیاں۔ تے ایتھے اک چمچی پھڑ کے تے جناب ایہنوں گھولدے آں اچھے طریقے دے نال۔ تے بھئی ہونی نویں چمچی آئے۔ بسم اللہ، اوہ لے لو جی، چمچی وچ چل گئی۔ دوئی پھڑدے آں جی چمچی۔ بسم اللہ جی، تے ایہناں نوں گھولدے آں چنگے طریقے دے نال شکر نوں ذرا۔ میں کہیا شربت بنائیے، کیونکہ دوستو گرمی انت دی پے رہی جے، بڑی گرمی۔ چاہواں پی پی کے تے میں کہیا اگے نوں زیادہ رنگ کالا ہو گیا تے اج کوئی ٹھنڈی شے ہونی چاہیدی اے۔ اس کر کے جناب آہ گھولیا جے ٹھنڈا پانی۔ شکر ہو گئی تھوڑی تے پانی ہیگا زیادہ، اس کر کے اجے پھکی پھکی لگ رہی اے۔ تے میں کہیا شکر تھوڑی جیہی ہور پا لئیے ذرا۔ جی، صحیح بنیا؟ ہاں، چاہ نالوں کم ٹائٹ آ۔ چاہ نالوں کم ٹائٹ آ۔ مٹھا وی ہیگا کہ پھکا ای آ؟ چلو شکر آ میں کامیاب ہو گیا جی۔ دیکھو میں کہیا لایا تے میں جگاڑ ای سیگا، بس شکر ای پانی دی گھولی جانی تے پانی ٹھنڈا صحیح اے نا۔ لو جی عدنان بھائی وی پی رہیا۔ مبشر آ جا پہلے اوئے، ہیں مبشر آ جا پہلے، ارسلان دے ہتھاں دا بنیا شکر کولا پی لا۔ مبشر صاحب، بوتل نالوں چنگا؟ جی، بہت اچھا۔ سکون ہویا؟ صحیح دسنا ای آ۔ ہاں، صحیح۔ چلو شکر اے، مزہ ٹھنڈا وی ٹھیک آ۔ چلو میں کامیاب ہو گیا، ہن میں ریڑھی لا سکدا شکر کولے دی۔ بالکل۔ صحیح اے جی، ماشاءاللہ۔ تے دوستو ویکھو جی، چیتے دے کیج دا جناب عالی فرش جیہڑا ہیگا اللہ دے حکم نال کمپلیٹ ہو گیا جی۔ جس طرح کہ تہانوں میں ویڈیو دے وچ پہلے دسیا کہ اللہ دے حکم نال انشاءاللہ ایہہ کمپلیٹ ہو جانا وا۔ تے ایہہ جناب ایہدے وچ نالی رکھی آ پانی واسطے، ٹھیک اے۔ اندرلا پانی وی ایہہ دیکھو فرش دا ایتھے آئے گا تے ایدھرلا پانی وی ایتھے جائے گا۔ تے بعد چ جے اندر مٹی وی پاؤنی پوے گی تے جیہڑا اندرلا پکا حصہ وا، اسیں اوتھے مٹی وی تھوڑی جیہی بھال کھلار سکدے آں تاکہ کچی جگہ تے بہہ جے۔ میں اج ویکھیا ہیگا کہ تسیں وی اج ولاگ چ ویکھیا نا، کچی جگہ تے خوش آ، ویسے وی جانور خوش رہندا آ۔ تے جے ضرورت سانوں پیندی آ تے اسیں جناب عالی ایہدے اندر اپنا جیہڑا ہیگا وا پا سکدے آں۔ بہرحال اے کہ ایس دفعہ اس توں پہلے سانوں پکا ای کرنا اے نا جناب سارا۔ تے تن کڑاہیاں پاؤنیاں وا مصالحے۔ ایہہ اوہ تھڑی بنائی اے، دیکھو جس طرح پرات رکھی ہوئی اے ایہدے کھانے واسطے۔ ادھا بھینا، ادھا۔ او جی دوستو، تے سٹیلا دے کم چیک کرو جناب عالی، پنجرے دے اتے چڑھ کے بیٹھی ہوئی سی۔ واہ، مینوں دیکھ کے تے ہن کھڑی ہو گئی، جنگلے تے چڑھی۔ بھائی توں تھلے بہہ جا، دسو۔ تے موسم بڑا پیارا ہو گیا جناب، ماشاءاللہ۔ دیکھو جی، فرش پے رہیا جانور دا، اللہ چیتے دے اپنے کیج دا، تے موسم بڑا پیارا ہو گیا۔ اچانک بدل ہو گیا تے میں کہیا ایہناں نوں باہر کڈھیے، تے ایہناں نوں باہر کڈھ کے جناب عالی ہن بنھدے آں۔ ٹھنڈی ہوا چل رہی اے، دیکھو بڑا سوہنا موسم ہو گیا جی۔ جی دوستو، تے جانور جناب باہر کڈھ تے، کوکو وی باہر بنھ تی، سٹیلا وی، تے اوہ بجلی وی باہر کڈھ دتی اے، تے اوہ جیہڑی نکر رہندی سیگی، اوہ وی پلستر ہو گئی اے، ٹھیک اے۔ تے فائنلی جناب عالی جے گل کریے چیتے دے کیج دی، تے اللہ دے حکم نال جناب ایہہ مکمل جیہڑا ہیگا وا اپنا کمپلیٹ ہو گیا جے۔ اندروں فرش پے گیا، ویکھو آہ ایہدی تھڑی بنا دتی اے، نیچوں جگہ چھڈی آ کھانے واسطے، کھانا کھونا پاؤن واسطے۔ اندروں ویکھو پکا فرش فرش جیہڑا نا بالکل آہ نظارے لوو، اوکے ہو گیا جی، ٹھیک آ۔ اندرلا وی تے باہرلا وی بالکل ریڈی ہو گیا۔ دروازہ لاک جیہڑا آ لگ گیا، دروازہ کھلن بند ہون لگ پیا جی۔ ماشاءاللہ سارا کم جیہڑا ہیگا اللہ دے حکم نال کمپلیٹ ہو گیا۔ تے اوہ غریب سویر دا درختاں تھلے بنھیا، میں تن چار واری اوسے دیکھ کے آیا، پانی بدل کے آیا، تے اج بڑا خوش آ۔ ایہناں نوں کی ہو گیا؟ لڑدیاں کیوں آپس دے وچ؟ دور ٹائٹ کر کے بنھیں ذرا، تھوڑی تھوڑی دور رکھیں ایہدے کولوں۔ پتہ نہیں رات دا ایہناں نوں کی مسئلہ بنیا، آپس دے وچ لڑن لگ پئیاں ہیگیاں۔ اللہ جانے ایہناں نوں کی بنی گل بات آپس۔ بنھ دے، بنھ دے سر، بنھ دے ایہنوں پرے اوتھے۔ مستیاں کردیاں، ہور گل کوئی نہیں ہیگی۔ تے ماشاءاللہ جی، اج تہانوں ڈیڈی نال وی ملاؤنا واں۔ دیکھن آئے سی، کہندے فون کر کے کہ میں وی آواں، آ کے ویکھاں تسیں کر کی رہے نیں دن دے ایتھے جی۔ ہاں جی، ماشاءاللہ پسند آیا جی، دیکھو۔ ہاں جی، ماشاءاللہ، اللہ برکت پاوے۔ آمین۔ سوہنا سوہنا ہو گیا۔ بہت۔ اوہ چیتے والا کیج دیکھیا جی؟ بہت ماشاءاللہ ٹھیک ہو گیا۔ چلو، شکر اے اللہ دا۔ آہ سارے پلستر کرا دتے آ، صرف رہ گیا وچ آہ جیہڑی آ روڑی جیہڑی آ، آہ جتھے پائی آ، نال ای پے گئے۔ انشاءاللہ تعالیٰ کوئی نئیں، اللہ خیر کرے وی ہو ای جانا۔ ہاں جی، آمین۔ تے لو جی، کہندے سیگے کہ میں اج چکر لاواں، ویکھ کے آواں ذرا کی لگے اوس دن دے کرن۔ تہاڈا جیہڑا اینے دن ہو گئے کم ای نئیں مکدا۔ تے میں کہیا تسیں ویڈیو ویکھ لیا کرو، شام نوں ویڈیو اپلوڈ کر دینا۔ تے ویڈیو کہندے نئیں، اج میں جا کے دیکھ کے آؤنی اے جی۔ اج آئے سپیشل دیکھن واسطے۔ ایہہ دیوار ایہدی سی، ایہہ وی ہو گئی اے جناب، صرف ہن دو کو ٹوٹے رہ گئے، اللہ خیر کرے۔ ایہہ اک آہ والا تے اوہ تے آہ جیہڑا باہرلا حصہ پلستر کرنے والا، بس اللہ خیر کرے، فیر جیہڑا کم سارا انشاءاللہ اپنا کمپلیٹ آ۔ تے میں دوستو چلاں جی ہن چیتے نوں کھولن واسطے، لے کے آؤنے جناب، ایہنوں کھانا شانا پاؤنے آں۔ میں چلاں جی جناب عالی ایہنوں کھولن، کیونکہ صبح دا ایتھے بنھیا سی، میں کہیا ایہنوں کھول کے لیائیے۔ اج بڑا راضی سی، بڑا خوش سی، تے اج موسم وی وچ آ کے بڑا پیارا ہو گیا۔ ویکھو نا، بدل شدل ہو گیا سی کہ اک دفعہ تے اچھے خاصے جیہڑے نا بارش دا موسم بن گیا سیگا۔ تے ہن اللہ کرے کہ بارش تاں نئیں پئی۔ تے آہ جوان بیٹھا جی۔ چل پترا چلیے، آ جا، چلا چلیے، آ جا، آ جا۔ آہ دیکھ، بڑے پیار نال میرے لاگے آ گیا جی۔ ہن تھوڑا جیہا غصہ کرے گا کہ توں موبائل کیوں لے کے آیا نے، مینوں ایہہ گل کہنی ہن، ٹھیک اے۔ پوچھا ماریا ایہنے مینوں ویکھ کے تے مینوں کہندا مینوں لے جاوا۔ دوستو، ہن ایہنوں میں کھول کے جناب لے کے چلاں جے گھر۔ ایتھوں شروعات کیتا سی، ایتھے وی ولاگ دا آغاز اپنا اینڈ کر دتا جے، ایتھوں ای آغاز کیتا سیگا۔ تے دعاواں وچ یاد رکھیو۔ I hope کہ تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی، اچھی ہوئے گی تاں چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر کے اپنے محبت دا اظہار کر دیو۔ دیس پردیس جتھے جتھے ساڈے ویر ساڈی ویڈیو ویکھدے نیں جناب، بہت سارا تہاڈے واسطے پیار، دعاواں تے بہت سارا سلام میرے ویراں بھراواں واسطے۔ اللہ تہانوں تندرستی دیوے۔ کمنٹ باکس چ حاضری لوا کے لو دا اپنا اظہار کرو۔ فیر اللہ حافظ۔